چھوٹ جائیں اتنا جو زہار دا دھوتا ہویا تیرا امام رو گیا دیر اللہ امام اچھا نہ بول میں کو ڈسا میری دھیاں کی نہ گئیا رو کے جل امام فرمائے رو گیا دیر اے ڈسا دا بابا تیریاں جو قیدہ چھٹیاں میں اچھا کیوں نہ بولا تیرا استقبال کیوں نہ کرا رو کے فرمیدن میری قیدہ نہیں چھٹیاں میں تیرے بچڑے رلا دے حوالے امامت کرایا بدرو کے آدیاں تے کو دکھاواں جنہ دے بابے قید جو انہاں دیاں دھیاں کیویں سمدیاں او عزادارو جلے تیرا میرا امام آئے کیری حالت آئی بستر نائی خدا گوائے ہتھاں دے سرانے بڑائی پیائیں مٹی تے ستیاں پیائیں ایک اقبال بھیڑ اقبال دے گالچ پاتی پیائی مانے کے آدھیے میری دھیاں اے سمر دا ویلا نہیں اٹھا توانے بابے گزار اللہ عظمت اللہ تواری محبت کرے کہ آخری جملہ میں توانے کول پوچھنا جنہ دھیاں دا 14 سال دا قیدی بابا بھلاوے رات ویلا ہوئے مولانا فضیل صاحب وہ دھیاں کی میں آئیاں اسے کوئی دھی ہاتھ چمن پو دیئے دے دیئے بابے دے ہاتھ زخمی ہے کوئی آدھیے بابے دے گل دا بوشا گنا